حکیم لقمان گزرے نے، حکیم لقمان جنہ دے نام دی سورہ لقمان ہے، وہ پڑھو بیٹے نے آندے نے پتر نماز پڑھ، شرک نہیں کرنا، آ کر کے نہیں چلنا، جویں کھوتے اچھی اچھی ہینک دے نے اویں آواز نہیں کرنی، اگر تو آ کر کے چلے گا زمین نو پھاڑ نہیں دے گا۔ یہ ساریاں گلاں اپنے بیٹے نو سمجھا رہے ہیں۔ ایک دن آندے نے پتر بیٹے گناہ کر ضرور کر، پر گناہ انہاں کو کری جنہ کو تیرا جسم قیامت نو جہنم دی اگ نو سہ لے، انہاں کو پتر گناہ کر لیں، تسی بھی کر لو جی، اگر جہنم دی اگ نو سہن دی سکت ہے تے گناہ کر لو۔ دوسری بات کہی بیٹے گناہ کر ضرور کر، پر گناہ اس جگہ تے کریں جتھے تیرا رب تینو دیکھدا ہی نہ ہوئے۔ تیسری بات ہے بیٹے گناہ کر ضرور کر، پر گناہ اس جگہ تے کری جڑی زمین تیرے رب نے بنائی نہ ہوئے، اوتھے گناہ کری۔ ان کو زمین ایسی ہے جڑی اللہ نے بنائی نہیں، کوئی ایسی جگہ ہے جتھے رب ویندا نہیں؟ بولیے میرے بھائیو اور میرے بزرگوں، میریو ماں بہنوں بیٹیوں، اپنے بچیاں نو ضائع مت کرو، انہاں بچیاں دی تربیت کرو، انہاں نو قرآن پڑھاؤ، دین دی تعلیم نہ آراستہ کرو، دین دے زیور نہ مزین کرو، اپنیاں بیٹیاں نو پڑھاؤ، بیٹیاں نو ایک مرد پڑھے، ایک فرد پڑھے، ایک خاتون پڑھے، ایک خاندان پڑھے۔ میرا تے ادارہ بچیاں دا الحمدللہ ہر سال بچیاں 13-14 بخاری پڑھ کے فارغ ہوندیاں نے۔ بخاری پڑھان والا میرا لخت جگر مولانا عتیق الرحمان پسنوری ہے، بخاری مسلم ابو داؤد پڑھاندا ہے۔ اللہ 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 دی جوانی چ برکت عطا فرمائے۔ خطیب بھی بے مثال ہے، مدرس بھی ہے، الحمدللہ جمعہ بھی پڑھاندا ہے۔ اگوں اس تو چھوٹا بیٹا وہ بخاری پڑھ رہا ہے، اس تو چھوٹا جڑا ہے وہ ایف اے پڑھ رہا ہے۔ میرے بھائیو ان اولاد بچے جڑے نے انہاں نو ضائع مت کرو، انہاں بچیاں دی تربیت کرو۔ اگر چاہندے ہو مرن تو بعد قیامت تک ثواب دا ٹی سی ایس چلدا رہے، ٹی سی ایس چلدا رہے، تیرا بچہ قرآن پڑھدا رہے گا، تینو برابر دا ثواب قبر چ ملدا ہی رہے گا۔ اس واسطے اپنے بچیاں نو ضائع نہیں کرنا۔ کوئی سمجھ بھی آ رہی ہے میرے کلپندی کے؟ کوئی نہ بولو آ رہی ہے؟ ہاں یہ بچہ قرآن پڑھے گا نا، حضرت عبد الرحمن السدیس نے نا جڑے حرم دے امام نے، انہاں دے گھر مہمان آئے نا تے عبد الرحمن السدیس بچپن چ شرارتی بڑے سن، وہ مہمان آئے تو مٹی پھڑ کے دسترخوان تے سٹ دیتی۔ مہمان آئے نے بیٹھے نے تے مٹی بھری، بچے سن نا چھوٹے، مٹی دی موٹھ بھری تے دسترخوان تے کھلار دیتی۔ تے ماں کی آندی ہے وے عبد الرحمن اللہ تینو کعبے دا امام بنائے، تو شرارتاں کرن تو باز کیوں نہیں ہوندا؟ یہ گل نے کی دسیا بھی بچیاں نو بد دعا بھی دیو تے سوچ کے دیو۔ ماں نے بد دعا نہیں دیتی، دعا دیتی بھی اللہ تینو کعبے دا امام بنائے عبد الرحمن، تو کیویں دیاں شرارتاں کرنا، تینو پتہ نہیں مہمان آئے تے اللہ نے کعبۃ اللہ دا امام بنایا کہ نہیں؟ اوے بزرگو تسی بھی اپنے بچیاں نو نا بد دعا نہ دیا کرو، دعاواں دیا کرو۔ ستاندے تے واقعی بڑے نے، یہ کوئی شک نہیں، اولاد تنگ تے کرتی، لیکن تو بھی حساب لانا تو اپنے ابے نو کنا تنگ کردا رہا، وہ بول دے نہیں، یہ بھی تو حساب لانا چاہیے نا۔ انہاں بچیاں دی تربیت کرو، بچیاں نو ادب و احترام سکھاؤ بڑیاں دا۔ میں تھانوں صحیح بخاری دا ایک واقعہ سنان لگا، پھر میں بات ختم کرنا سمیٹنا وا، ذرا توجہ فرمائیے۔ حضرت عبداللہ بن عباس قید رضی اللہ تعالی عنہما، انہاں دی عمر 6 سال ہے، توجہ کرے آج، تے آندے نے میرا دل کردا ہے میں نبی دی نماز تہجد ویکھاں۔ عمر کنی ہے؟ شوق کڈا وڈا ہے، بول دے نہیں، ساڈے 6 سال دے بچیاں نو نماز بھی نہیں ہوندی، لیکن آندے نے میں نبی دی نماز، آقا ہن نماز اپنے گھر پڑھ دے ہن تہجد دی، آندے سے میرے کو گھر جایا نہیں جاندا، کیونکہ ایک ایک تے حجرا سی، اوتھے کڑے 2-3 حجرے سن بھئی، ایک حجرے وچ میں سوراں گا، دوجے وچ اللہ دے رسول آرام کر لین، نہیں آندے نے آپ گھر پڑھ دے سن۔ تے آندے نے اسے دوران نہ میری سکی خالہ حضرت میمونہ نبی دے نکاح چ آ گئی رضی اللہ تعالی۔ میں کہا خالہ جی جدوں خالو جی دی واری تھوڑے گھر ہوئے تے مینوں ضرور دسیا جی۔ واری آ گئی،
عبداللہ بن عباس فرماندے نے میری خالہ نے مینوں دسیا میں چلا گیا چھوٹا جہا سا 6 سال دی عمر کنی ہوندی میں بھی جا کے سو جانا تے جگاں دے پیر ادھی رات نو اٹھ دے نے لوٹے چ پانی پاندے نے مسواک کردے نے وضو کردے نے مصلے تے کھڑے ہو جاندے نے میں آپ دا قیام رکوع سجود بڑی توجہ نہ ویندا رہیا ستا ستا میں کو نہیں سا اللہ دے رسول نو ایسی بچہ سو گیا ہے لیکن میں ستا نہیں سا میں تے آپ دی نماز تہجد ویکھن گیا 2 نفل پڑھے تے پھر لیٹ گئے پھر تھوڑی دیر بعد اٹھے پھر آپ نے اوویں لوٹے چ پانی پایا مسواک کیتا ہے وضو کیتا ہے پھر آپ نے نفل نہیں تے آندے نے میں بھی نا وضو کر کے تے آن کے نبی پاک دے کھبے پاسے کھلو جانا نال میرے پیغمبر نہیں تو کان تو پھڑیا تے اپنی بیک سائر تو اپنے سجے پاسے کر دیتا ہے میں اللہ دے رسول نہ کھلو گیا وہاں میرے نبی نے سورہ بقرہ پڑھی سورہ آل عمران پڑھی سورہ نساء پڑھی تہجد دے اندر 5 پارے قرآن پڑھیا تے ساڈا کی یہ مولوی ذرا کو رکن لمبی کر دے مولوی تو دے ویلا ہی کو ویلے آئے ڈی لمبی نماز بول دے نہیں چڑھ دے پیچھے ساڈے پنڈ کاری صاحب نے نا پہلی رات ہی کو 2 پارے پڑھ چھڑے تے ساڈے بابا جی فوت ہو گئے نے وہ کہن لگے لا بھی کاری اگلے دن کاری ہونا ہی نا تحمد تمن گوٹے کاسا ہے پڑھا والا اج کنا کو پڑھنا ہے ویکھو نبی پاک نے سورہ بقرہ پڑھی 2.5 پاریاں دی پھر سورہ نساء پڑھی آل عمران پڑھی تے آندے نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام پھر لیٹ گئے تے عبداللہ بن عباس فرماندے نے جڑا لوٹا پانی والا نبی پاک نو بار بار پڑھنا پیندا سی میں بھر کے نا اوتھے ہی رکھ چھڑیا اسی جگہ آپ اٹھے نا تے ویکھیا لوٹا بھریا میمونہ لوٹا تو بھریا اللہ رسول نہیں میں نہیں بھریا او بچے نے بھریا ہوئے بس وہ لوٹا ہی کام کر گیا میرے نبی نے ہاتھ چکے ادھر میرے حال ویکھو سبق کی دیتا ہے او بزرگو بابیو میرے بزرگو جدو بچے خدمت کرن تے انہاں واسطے دعا کریا کرے ایسا ہاتھ چکے تہجد دے ٹائم تے فرمان دینے اللہم علمہ الکتاب وفقہہ فی الدین اللہ میرے عبداللہ نو قرآن دا علم دے دے دین دی سمجھ دے دے نبی نے دعا کی تھی عبداللہ بن عباس نو اللہ نے 12 سال دی عمر چ مفسر قرآن بنا دیتا ایویں دی تفسیر کر دے سن بڑے بڑے بڑھے صحابی بھی ایویں دی تفسیر نہیں سن کر دے تے حضرت عمر نے انہاں نو اپنا مشیر خاص بنا لیا تے حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ پتہ انہاں کنیاں جنگاں لڑیاں سن 120 خالد بن ولید دے جسم دے اتے 87 تو 88 زخم سن تیرہ تلواراں دے پوری زندگی میداناں چ لڑدیاں لنگ گئی تے موت جڑی او 4 پائی تے آئی ذرا غور کیجی خالد بن ولید کہنے لگا او عمر یار ہے کی کیتا ہی ا نکے دے بچے نو 12 سال دے بچے نو تو ویکھے نا مشیر خاص بنا لیا مشیر خاص دا عہدہ بڑا بڑا ہوتا ہے یار ہی تینو سامنے نہیں تجربہ کار بڑھے سے حضرت عمر کہنے لگے جنو جنو اعتراض آئی ہوئی مسے نبوی دے اندر سارے صحابہ جمع ہو گئے حضرت عمر آندے نے اذا جاء نصر اللہ والفتح ورائیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا اس سورت دی تفسیر بیان کرو جن نے گلاں کر دے سن کہیں نے کچھ کہیں نے کچھ کسے نے کچھ اینڈ تے فرمایا عبداللہ تو بیان کر عبداللہ کہنے نے عمر جی اے سورت جڑی ہے میرے محمد دی موت دا سنیہ لے کے آئی ہے جدو یہ تفسیر بیان کی تھی نا تے وہ جڑے خالد بن ولید کہنے لگے بھی یہی اپنے الفاظ واپس لینے عمر جی ساڈے کو غلطی ہو گئی سان نہیں پتا یہ اتنا بڑا عالم ہے لیکن ساڈی ایک شرط ہے انہیں کہو مسجد نبوی چ ایک یونیورسٹی قائم کرے جتھے قرآن دی تفسیر پڑھائے اسی چٹیاں داڑیاں والے صحابہ دے کو قرآن پڑھاں گے قرآن دی تفسیر پڑھاں گے 12 سال دے لڑکے نو عزت کنے دتی وقار کنے دیتا ہے قرآن نے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو ایک قافلہ آیا آن کے مسلمان ہوئے آپ نے فرمایا بھئی کہنوں کو قرآن آؤں ہے تو ایک بچہ چھوٹا جا جیدہ نام ہے حضرت سلمہ اگے آئے عمر دی کنی ہے والا 7 سال تے اگے آن کے اندر اللہ رسول سورۃ قضا و قضا و قضا و قضا فرمایا تینوں قرآن کی بھی یاد ہے ایڈی چھوٹی عمر آندا جی اللہ رسول ساڈا نا گھر فلانی جگہ تے قافلے لنگ دے سن اسی انہاں قافلیاں نوں اوتھے ٹھہر دے سن انہاں دی خدمت کرنا سا تے انہاں کو قرآن سن سن کے ہی میں یاد کر لیا
فرمایا تو انہاں دا امام ہے اے سارے تیرے مقتدی نے 7 سال دا بچہ مصلی تے کھڑا ہے تے پیچھے بندے اس تو پیچھے بچے تے پیچھے عورتاں نے جدوں اے سجدے چ جاندا ہے تے چتر ننگے ہو جاندے نے بیبیاں نے کیا اپنے امام دے چتر تے کجو اینو ایک قمیض ایک جبہ سوا کے دتا گیا ہے لوکاں دے گھراں وچ لگا پھردا ہے عمر دی 6-7 سال دی آندا جی مینوں ویکھو کرتا سوا کے دتا ہے بڑا راضی ہویا ہے نکے جے بچے نو مصلی تے کھرانن والا قرآن ہے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویذع بہ آخرین جڑے قرآن دی لڑی چ پروئے گئے اللہ نے انہاں نو دنیا چ وی عزتاں دتیاں تے آخرت چ وی عزتاں دتیاں نے اور دنیا چ وی مقام ملیا ابو بکر قرآن نہ ملیا صدیق بن گیا عمر قرآن نہ ملیا فاروق بن گیا عثمان قرآن نہ ملیا ذوالنورین بن گیا علی قرآن دی لڑی چ پروئے گئے حیدر کرار بن گئے ابو ہریرہ قرآن نہ ملے حافظ الحدیث بن گئے عبداللہ بن عباس قرآن نہ ملے مفسر قرآن بن گئے ابو ہریرہ قرآن نہ ملے حافظ الحدیث بن گئے خالد بن ولید قرآن نہ ملے سیف من سیوف اللہ دی ڈگری پا گئے حنظلہ قرآن نہ ملے غسیل الملائکہ بن گئے اور بلال قرآن نہ ملے مؤذن مصطفیٰ بن گیا وہ دو جڑے قرآن حدیث نہ ملے وہ صحابی سن صحابی بن گئے تے آج جڑے قرآن نہ ملے وہ وہابی بن گئے بول دے نہیں اور جو لڑ لگیاں سو تر گئیاں اللہ تھانو قرآن دے لڑ لائے پھر کہہ دیو جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیاں جس نے روح گردانی کی تھی تے کم کیتے من مانی او کدے نہ پار سلامت گئیاں تے گھر کو ہویاں وچ پانی آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی اوے پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی سیدھا رستہ سڑک محمدی میں کی گل سناواں آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چھاواں حنفی شافی مالکی حنبلی وہ سارے چھوڑ عقیدے آجا سڑک مدینے والی آ دربار نبی دے اس واسطے میرے بھائیو نال کوئی چیز بھی جانی بولو دے صحیح ہاں پتہ نہیں کمائی چو کفن بھی لبنا کہ نہیں انہیں کیا سی قبر چ بھی شک کے کفن چ بھی شک کے موت برحق کے بڑے بڑے مالدار آئے اب اسے پتہ لگا نا شیخ داود سی بڑا امیر نال بچے نو لے گیا سمندر دے اندر تو تھے رہی اندر ہی گیا ہاں ٹائٹینک وہ کی ٹائٹینک سی اچھا اچھا وہ ویکھن واسطے گیا تو تھلے ہی رہ گیا نہ کفن ملیا نہ بندے آ تو اپنی اوقات نو پہچان لے قبر والی اس کالی رات نو پہچان لے بندے آ تو اپنی جنہ نل ٹر داسے تو ہک تن کے اج قبرانو لے چلے تینو جاجی بن کے اٹھ ذرا لاڑیا اے برات نو پہچان لے کوئی سمجھ بھی آن رہی جے کوئی نہ
اٹھ ذرا لاڑیا اے برات نو پہچان لے قبر والی اس کالی رات نو پچ گل بڑی با کمال جس اولاد واسطے دن رات ایک کیتا ہی بھیناں دے حق مارنا ہے بھراواں دے حق مارنا ہے بیٹیاں دے حق چھین کے اپنے بچیاں نو دینا ہے لوکاں دے حق مارنا ہے جائیداداں دے قبضے کرنا کی وفا لا کے ہدار تیرا اے یار تیرے چلے نی مٹی دیاں بکاں تیرے منہ تے مار چلے نی تیری اے اوقات نو پہچان لے بولو یہی اوقات اللہ اللہ گل بڑی با کمال کی تھی تیرے پچھوں اولاد تیری پانیاں نے ونڈیاں مال تیرے دیاں پھر پینیاں نے ونڈیاں تیرے پیچھوں اولاد تیری پانیاں نے پھنڈیاں مال تیرے دیاں پھر پینیاں نے ونڈیاں کفن دی چٹی جئی سوگات نو پہچان لے جنہ اولاد نو دین نہیں نہ پڑھاندا ساڈے معاشرے چوں 90% لوگ ایسے نے جنہاں نو جنازے دی دعا ہی نہیں ہوندی صحیح گل جی کدی بچیاں نو زحمت بھی نہیں کیتی بابے نو آپ آن تے بچیاں نو یاد کرائے جدوں بابے نو آپ ہی نہیں ہوندیاں دعاواں تے کچھ ساڈے نا مولویاں نے بھی سیکنڈ چ جنازہ پڑھا کے پرا مار دینا نواز شریف دی زنانی دا جنازہ پڑھایا کہ مولوی صاحب نے او نواز شریف کپڑے ہی سیدھے کرن دیا انہوں نے سلام بھی بھیج چھڑی اس طرح نہیں وہ تو یقین کرو جھٹکا ہی کرن آوندے نے لیکن الحمدللہ الحدیث مرنا بھی تھوڑا ہے تے جینا بھی تھوڑا ہے تھوڑا جنازہ تھوڑے علماء پڑھاندے نے حق ادا کر دیندے نبی علیہ السلام نے ایک صحابی دا جنازہ پڑھایا نا تو دوسرا صحابی آندا کاش دی جگہ تے اج میت میری ہوندی پیغمبر نے انیاں دعاواں جنازے وچ پڑھیاں اور اللہ دے فضل نال ساڈے پیچھے کئی بندے جنازہ پڑھ کے الحدیث ہو جاندے ہے 523 چاکے پورے والے دنال بڑی دیر پہلو دی گالے گال بنے کوئی نا 99-2000 دی بات ہونی ہے میں اتھے تقریر کرنے گیا اتھے ایک مائی فوت ہوگی منو کہن لگے پہ چلو پسروری صاحب آئے نو دے منڈے کہن لگے جی انہوں کو جنازہ میں جنازہ پڑھایا جو دعاواں سن میں ساری پڑھی 10 بندے پیچھے جنازہ پڑھ کے الحدیث ہو گئے صرف انہوں نے کہا جنازہ ایویں پڑھائی دے جنازہ ایویں پڑھائی دے الحمدللہ ثم الحمدللہ مرنا بھی اہل حدیث دا جینا بھی اہل حدیث دا اور اس زمین دی دھرتی تے اگر اہل حدیث نہ ہوندے پھر پیغمبر دی احادیث تے عمل کون کردا اس زمین دی دھرتی تے مسلک اہل حدیث اللہ دی رحمت ہے اس واسطے میرے بھائی توجہ اوئے کوئی انسانیت ہے تھوڑے اس واسطے خدا را خود بھی نماز جنازہ دیاں دعاواں یاد کرو یہ نہیں کہ بس جانا بھی جنازہ پڑھنے واسطے آئے ہیں آؤندا جاندا کچھ بھی نہیں یہ نہیں ہونا چاہیے کچھ اپنے اتے احساس کرو دعاواں جڑیاں نے روز مرہ دیاں سون دی اٹھن دی واش روم تے جان دی بہن دی گھروں نکلن دی داخل ہون دی یہ ساریاں دعاواں سانو ہونیاں چاہیے نے صبح شام دے اذکار بھی ہونے چاہیے صبح شام دے اذکار 21-22 اذکار نے جڑے پیغمبر علیہ السلام نے ایک دن بھی ناگا نہیں کیتا پڑھن دا کیسی ہو رہا نے مولوی جی پتہ نہیں کی ہویا رات میں ستا ہونا میری منجی تھلے کو بندہ پھردا نہیں بڑیا ہوندا منجی چکدا ہے لیلا بڑیا ہوندا تے منجی چک مولوی ساڈے گھر چ نہ سکون کو نہیں اونے وار کر دیتا جے اونے جادو کر دیتا جے اونے جادو ہی ہونا جدوں نماز تو نہیں پڑھنی قرآن تو نہیں پڑھنا اذکار تو نہیں صبح شام دے پڑھنے تے پھر اوتھے شیطاناں نے ڈیرا لانا ہے اور کی ہے جن اوتھے ہی وردے نے جتھے انہاں دا مال ہوئے شیطان اوتھے ہی ہوندا جتھے اودے گاہ کون اودے یار ہون میں الحمدللہ ساری رات جاگنا ساری رات فجر جا کے میں پڑھ کے پھر سونا ہوں لیکن میں آج تک کدی فجر دے اذکار نہیں چھڑے الحمدللہ ثم الحمدللہ
مغرب دے بھی سفر چ کری دے نے صبح دے بھی کری دے نے جن اذکار سارے اذکار جڑے نو کرو خدا دی قسم کھا کے کہنا دنیا دا کوئی جادوگر تھوڑے تے جادو نہیں کر سکتا آج ساڈے بچیاں نو انڈیا دے گانے ہوندے نے انڈیا دیاں فلماں ویندے نے ڈرامے ویندے نے سارا کچھ ہوندا ہے انہاں بچیاں نو پوچھ لو موبائل کیویں چلدا ہے ہر چیز موجود ہے لیکن انہاں بچیاں نو نہیں یاد تے نماز نہیں یاد نہیں یاد تے نماز جنازہ دیاں دعاواں نہیں یاد نہیں یاد تے قرآن نہیں یاد خدا را میں تھوڑے کے گزارش کرانگا کہ خدا را اپنی نسل دے اتے ترس کھاؤ اگر چاندے ہو ساڑے جان تو بعد قیامت تک ساڑی نسل چ دین باقی رہ پھر اپنے بچیاں نو دین پڑھاؤ نہیں تے جو حالات تک وہ آ رہے ہیں نا جڑا تھوڑا بہت دین ہے بھی ختم ہو جانا جس طرف ہی ٹر پے ہیں اس واسطے اللہ تعالیٰ سانو سارے نو قرآن نو پڑھن دی قرآن نو سنن دی قرآن تے عمل کرن دی اللہ توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین والمتقین والصلاة والسلام علی عباد المرسلین اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم اني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب الا انت فاغفر لي مغفرة من عندك وارحمني انك انت الغفور الرحيم اللهم اسنا عاقبتنا في الامور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الاخره اللهم انا نسالك الهدى والتقى والعفاف والغنى میرے اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما اللہ میرے اس بچے نے جنہیں قرآن پاک حفظ کیتا ہے اللہ اس بچے نو دین دا عالم بنا دین دا مبلغ بنا قرآن دا دائی بنا حدیث دا دائی بنا قرآن دا اللہ پکا تے سچا حافظ بنا میرے اللہ انو قرآن دا قاری بنا اللہ دے ماں پیاں واسطے اس بچے نو اللہ ذریعہ نجات بنا اللہ ساڑے بچیاں نو بھی دین دے مبلغ قرآن دے قاری قرآن دے حافظ بنا اللہ جتنے میرے دوست احباب آئے نے اگر کوئی میرا بھائی بے اولاد ہے اللہ نورینہ اولاد نصیب فرما اگر ایک بھائی میں اندر بیٹھا سا کہہ رہے سن میری اولاد کوئی نہیں اللہ انہوں نیک صالح اور نورینہ اولاد عطا فرما اللہ جنہاں نو بیٹیاں دیتیاں نہیں نیک بیٹے عطا فرما اللہ جنہاں دے والدین بیمار نے شفاواں عطا فرما اللہ میرے امی ابو چاچو جتھے لیٹے نے انہاں دیاں قبراں نو جنت دے بغیچے بنا میری اہلیہ میرے پائی شباز حفیظ دیاں قبراں دے اتے اللہ کروڑاں ارباں رحمتاں نازل فرما اللہ جنہاں دے والدین چلے گئے اللہ انہاں دی بخشش فرما ساڈے بھائی افضل صاحب اور دیگر رفقا جنہاں نے پروگرام کروایا کی نا پائی یاسین صاحب ہاں جی پائی مقصود احمد پائی یاسین صاحب اللہ انہاں دا پروگرام کروانا اپنی بارگاہ قبول فرما اللہ علماء دا کھانا پکایا عوام دا پکایا اللہ انہاں دے رزق مال و جان چ برکات نازل فرما اللہم بارک لنا فیما رزقتہم واموالہم واولادہم واغفر لہم وارحمہم اللہم اکثر مالہ وولدہ واطل عمرہ واغفر ذنبہ وادخل الجنہ میرے مولا جتنے مسلمان بیمار نے سب تعالیٰ کران چلا انہاں نو شفاواں عطا فرما اللہ جنہیں تیرے بندے بندیاں قرآن حدیث انہاں نے سنے ہیں رات سوا 2 دا ٹائم ہو گیا ہے اللہ تیریاں بندیاں تے بندے سن رہے نے اللہ انہاں نو دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما میرے اللہ ساڈے کلی گناہاں نو معاف فرما اللہ ساڈے گناہاں نو نیکیاں جو بدل دے اللہ ساڈے حالات تے رحم فرما میرے اللہ جتنے مسلمان ہسپتالاں کراں بیمار پے نے شفاواں عطا فرما اللہ بھائی مرزا دی والدہ نو اللہ صحت عطا فرما اللہ جنہ دیاں ماواں بیمار نے شفاواں عطا فرما جنہ دیاں ماواں دنیا تو ٹر گئیاں نے اللہ انہاں دیاں قبراں نو جنت دے بغیچے بنا میرے اللہ جتنے مسلمان شرک و بدعت دی دلدل چ پھسے نے توحید و سنت دی سمجھ عطا فرما اللہ جتنے میرے دوست احباب بزرگ بچے اللہ ماما بہنا آئیاں اللہ انہاں سارے نو قیامت دے دن نبی دی شفاعت نصیب فرما
اللہ سانو ساریاں نو نبی دے ہاتھ چ حوض کوثر دا پانی نصیب فرما اللہ ساڈے گھراں دیاں کاروباری پریشانیاں دور فرما اللہ ساڈیاں مشکلاں نو آسان فرما اللہ ساڈیاں پریشانیاں نو آسانیاں چ بدل دے ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما ربنا اغفر لنا ولاخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب